پائی ماہ رمضانہ تو خیری خیری جائی جا کے پاک خدا دے اگے نہ شکایتاں لائی پچھلے سال جنہ پراواں تینوں بھی دیا کیتا آج اونا چو کتنے ٹر گئے آج اونا چو کتنے ٹر گئے جنہ موت پہ اللہ پیتا اللہ ذوالجلال دی قسم ہے کدے نظر مارو تے صحیح سوچو تے صحیح تو آنو انج دے نوجوان بھی نظر آ جان گے ایسا لو کر لو نیکیاں کر لو کھٹ لو نیکیاں کھٹ لو لے پچھلے سال جنہ پر آواں تینوں بھی دیا کیتا آج اونا چو کتنے ٹر گئے جنہ موت پہ اللہ پیتا تے لے پائی ماہ رمضانہ اے میلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملائیں گے آواز ہم دیئے جنت دا تعارف وزحمت دا دریا الہی تے ہر دم وگدائی تیرا تے جیک قطرہ بخش مینو تے کم بن جاندائی میرا ایک گناہ تیرا لوگ کی ویکھاں تے تینو دیون دیس نکالا لکھا گناہ ساڑھے اللہ ویکھے چار رکھ والا دے باسیو اردہ گرتوں آنے والے میرے شیخ حبیب اللہ سب توجہ کرے آج حضرت قاری شعیب سب توجہ فرمانا او لوگو اللہ دی قسم ہے آج اسی لوکاں دے عیب لب دے پھرنے آؤ شریک نو گندیا کردہ پھر دائے اسی تے لوکاں دیاں غلطیاں لب دے پھرنے آؤ او لوگو کدے سوچیا کرنا اسی کلیاں بے کے کنے گناہ کیتی جا رہے ہیں اسی تنہائی دے اندر اپنے رب دیاں کنیاں نافرمانیاں کیتی جا رہے ہیں میرے رب نے ساڑیاں لکھاں کروڑاں غلطیاں ویکھ کے بھی اپنی رحمت دی بکل پائی ہوئی ہے او لوگو نا گندیا نہ کریا کر لوکاں دے عیب نہ لبیا کر او یارو اسی تے عیب لبنے میرا رب عیب نہیں میرا رب ساڑیاں نیکیاں ویکھ رہا ہے اللہ تے سانو بخشاں دے
بہانے ہی لبی جا رہے آج سہریاں کرا لو افطاریاں کرا دیو سبحان اللہ نہ آکھے آجے سبحان اللہ تسی پڑھ دے جاؤ استغفر اللہ کہن دے جاؤ تے میرے کل معافیاں لین دے جاؤ ایک گناہ تیرا لوگ کی ویکھنا تے تینو دیون دیس نکالا لکھاں گناہ ساڈے اللہ ویکھے پرو پردے پاون والا عدل کریں عدل کریں تے تھر تھر کمبل ہائے اچیاں شانہ والے رحم کریں میرے اللہ رحم کریں تے بخش جاون ساڑے جئی موکالے تے جوے کھیے اسی اپنے عمالہ واللے تے پھر کچھ نہیں ساڑے پلے تے جوے کھیے تیری رحمت واللے تے پھر بلے بلے بلے